زمانے تے بن سکتے پر کوئی غوث جلی نہیں ہو سکتا لکھا کتب زمانے تے بن سکتے پر کوئی غوث جلی نہیں ہو سکتا
لكن سمجھ آیا نارا سمجھ بھائی نارے بھائی نارے سمجھ لکھ نارا ہے جو نارا لگنا دا دل کی مراد پائے گا دم دم بولا سہی کار چلن اس تو علاوہ باقی سب اگر اس تو علاوہ کائنات وچ اگر سچ ہے تو صرف یقین دی ذات ہے اسی تسی جنہاں دے صدقے اسی لیا کر دے انہاں دے صدقے دے نال انہاں دے وسیلے دے نال مالک نے منظوری کرنی ہے دعا اے ہو کے کرو کہ قیامت تک اسی انہاں دے سائے دے تھلے رہیں کیونکہ ولایت دا خزانہ ایسا سی کہ جڑا مشکل کشان اس خزانے نو اس طرح تقسیم کیتا ہے کہ جتھوں یہ ولی جمے ہوئے پچھلے سال دی تقریبا تاریخ چل رہی ہے مدینہ شریف دی علی کعبے چ پیدا نہیں ہوئے شاہ جی کلا اوتھے ہی رہندے تسی جنہیں خزانے والی چیزاں جنیاں سن انہوں نے زبر کر چھڑی ہیں لیکن یہ جھوٹ ہے جس نے اعلان کیتا ہے نا کہ علی کعبے چ پیدا نہیں ہویا علی کعبے تو باہر پیدا ہویا اندر تے لعنت ہے خدا دی سلامت رہو سارے سلامت رہو اس کا جواب تسی اس طرح دیتا ہے نبیاں دا سردار جڑا ہے اس اپنے اس پیر دا ذکر سن کے نام سن کے بڑا ہی راضی ہو رہا ہے علی نال مقابلے کرنا ہے ذرا سید رسول کے سب کے دس